السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین کرام، سننے والی معززات بہنوں، طلبہ کرام، صلح اعظام، علماء کرام، دیگر مضافات وانے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق ہے، مالک، رازق، داتا، گنج بخش، فیض عالم، بگڑیاں بنانے والا، اولادہ دینے والا، اولادہ دے کے کھونے والا، مشکل کشا، حادث روا. درود و سلام سرکار مدینہ، سرور قلب و سینہ، ہادی رہبر، شافی محشر، ساقی کوثر، نبی قبلتین، سید العارفین، محبوب رب المشرقین ورب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب پڑھا پیار نل صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمدین اللہ تعداد، ریت دی ذرات نلو زیادہ، درخت دی پتیاں نلو زیادہ، پانی دے قطرات نلو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ درود و سلام سب کہہ دیو آمین. معزز سامعین کرام، آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا مولا
آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ پچھلے خطبہ جمعہ المبارک دے اندر میں تواڈے سامنے بیان کیتا ہے کہ کچھ ایسے جملے جڑے ساڈے معاشرے اندر عام بولے جاندے نے جنہ دا تعلق کفر اور شرک دے نال ہے، اور آخر تے جڑی میں بات مکائی سی نا، میں کیا لوگ آندے نے ساڈے معاشرے اندر یہ بھی جملہ بڑا عام ہے کہ جی ویکھو کسے دے نال نیکی کرن دا فائدہ کی ہے، اج تے کل نیکی دا دور ہی نہیں رہا۔ اللہ فرماندے نے وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، اللہ نے تسی نیکی کرو، اللہ منو اور تانوں نیکی کرن دا حکم دے رہے نے، اللہ نے نیکی کرو، ان اللہ یحب المحسنین، میں نیکی کرن والے نال پیار کرنا، محبت کرنا، جڑے بندے کسے نال نیکی کردے نے۔ اور جس بندے نے اللہ دی رضا دی خاطر ہر بندے نے نال تسی نیکی کرنی ہے، او دے اندر تہاڈی یہ نیت ہوئے کہ میرا اللہ میرے نال راضی ہو جائے، اپنے رب دی رضا دی خاطر صرف کسے دے نال نیکی کرنی ہے۔ اور کسے بھی موڑ دے اوپر سب تو پہلی گل آج دے خطبہ جمعہ المبارک اندر اے یاد رکھنی ہے کہ نیکی صرف اللہ دی رضا دی خاطر کرنی ہے، دنیا دے کولوں اجر لین واسطے نہیں۔ اے نہیں سوچنا کہ یار میں 1 روپیہ دیتا ہے تو مینوں دے بدلے 10 ملن، کسے لالچ دی خاطر اڑنا کسے دے نال نیکی نہیں کرنی، صرف نیکی اللہ دی رضا واسطے کرنی ہے۔ اور جڑا بندہ تانوں کوئی نیکی کرے او دی نیکی نو کسے بھی موڑ دے اوپر یاد نہیں بھولنا نہیں چاہیے۔ یاد رکھو چاہے انہیں چھوٹی تو چھوٹی نیکی بھی تواڈے نال کیتی ہوئے انہوں بھی یاد رکھو۔ آپ ویکھو نا اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا، صحیح بخاری اندر روایت ہے، آپ فرماندے نے جیڑا بندہ انج رستے سے جا رہا ہے، کوئی تکلیف دا چیز انہیں رستے اندر ویکھی ہے، اللہ دی رضا دی خاطر لوکاں نہ نیکی کردے آیا انہیں وہ چیز نو ہٹا دیتا ہے، آپ فرماندے نے او دے بدلے اللہ نے اس بندے نو اپنی جنت عطا فرما دیتی ہے۔ اینی شان اتنا مقام اتنی عظمت ہے جڑے بندے اللہ دی رضا دی خاطر کسے دے نال نیکیاں کردے نے۔ تے آؤ پھر آج دے خطبہ جمعہ المبارک دے اندر کسے بندے دی نیکی جڑی ہے کسے نہ کرنی ہے کہ اللہ دی رضا دی خاطر کرنی ہے، اور پھر او دا اجر اپنے اللہ کو لینا ہے۔ تے کوئی بندہ تواڈے نال نیکی کرے نا، او دی نیکی نو کسے بھی موڑ تے بھولنا نہیں، بھلانا نہیں، ہر موڑ تے او دی نیکی نو یاد رکھنا ہے۔ چاہے تانوں نے ایک گلاس پانی دا ہی پیایا ہے، یا کوئی اس طرح تسی کوئی مکان بنا رہے ہونے جاندیاں تانوں کوئی ایٹی پکڑائی ہوئے، او دی چھوٹی دی چھوٹی نیکی نو بھی یاد رکھنا ہے۔ اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے آپ دے اوپر جن نے بھی کوئی احسان کیتا ہے نا، آپ نے احسان دا بدلہ نیکی کر کے چکایا ہے، بس شر کر کے نہیں چکایا بلکہ وہ دا بدلہ نیکی دے نال اللہ دے نبی نے دیتا ہے۔ تے آؤ پھر اللہ بھی منو اور تانوں نیکی کرن دا حکم دے رہے نے۔ ہاں نظر عزیزان من مسلمان عرض کرنا چاہ رہا ہوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دے نال محبت اظہار کرنے والے مسلمان بھائیوں، اللہ کریم دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرمانے نے وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، اللہ کہہ رہے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، اللہ دے نبی دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ میرے نبی دی زندگی نو اپنے واسطے آئیڈیل اپنے واسطے نمونہ بناؤ۔ اللہ دے پاک شور بڑا ذرا آواز نہیں کٹاؤ، اب دروازے کو بند کر لو، باہر دی جڑی نا آواز ٹکرا رہی ہے، آواز صاف کرو تاکہ سمجھ آئے۔ ہاں نظر عزیزان من مسلمان ذرا سنو، عرض کرنا چاہ رہا ہوں میرے نبی کریم دی آئیڈیل اور آپ دی زندگی نو اپنا آئیڈیل اور اپنا نمونہ بنانا ہے۔ میرے نبی کریم نے جنہیں بھی میرے نبی دے کوئی احسان کیتا ہے، اللہ دے نبی نے احسان دا بدلہ نیکی کر کے چکایا ہے۔ اسے واسطے دے اللہ کریم دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے ان رحمت اللہ قریب من المحسنین، وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔
अल्लाह मैंने नेकी दा बदला नेकी है, एहसान दा बदला एहसान है। आओ फिर जरा मुसलमानों अर्ज करना चाह रहे हैं, अल्लाह करीम फरमा रहे थे वतआमनु अलल बिर्रि वत्तक़वा, अल्लाह मैंने नेकी दे कम्मां अंदर एक दूसरे दे नाल तामल करना है, नेकी दे कम्मां अंदर एक दूसरे दे नाल तामल करना है। ओ मेरे वीर नेकी करनी है ते सिर्फ अल्लाह दी रज़ा दी खातर, और जिहड़ी नेकी कोई बंदा तेरे ते करे ते ओदी नेकी नो आ किसी भी मोड़ ते बुलाना नहीं गा, हर मोड़ ते ओदी नेकी नु याद रखना है। इंज करके ना मेरे नबी करीम ने जिन नबूवत दा ऐलान नहीं कीता, अल्लाह दे पाक नबी करीम इंज तजारत वास्ते अपने ऊंट लैके मंडी अंदर पहुंचदे ने। मेरे पाक नबी करीम ना अज जिहड़े वेले मंडी अंदर पहुंचे ना, मेरे नबी दा नाल जिहड़ा गुलाम साथी आ फरमांदे ने, ओ मेरे साथी मैनू जरा काम पै गया है, मैं जरा अपने काम तो फारग हो के वापस आना, अगर मेरे जान तो बाहर कोई तेरे कोलों ऊंट खरीदन वास्ते आए, ओनू आ जिहड़ा ऊंट है इनू दस के बेचना है, ओनू कहना यार इस ऊंट दे अंदर है भी ये जिहड़ा ऊंट है 2 किलोमीटर चल के दे दा पट्ठा कमजोर हो जाता है, 2 किलोमीटर तो बाद ऊंट विकदा अजना सही तरीके ना चलता नहीं, ये लंगड़ा के चलन लग पैंदा है। आप फरमांदे ने ये ऊंट वेचना ते दा ऐब दस के वेचना भी। अज तेरे मेरे माशरे अंदर सियालकोट अंदर आ कितने ऐसे ताजर ने जिहड़ा अपना सौदा वेचन ते ऐब दस के वेचदे ने। अज तेरे मेरे सियालकोट अंदर आ म्यानेपुरे अंदर कितने ऐसे ताजर ने कि जिहड़ा चीज़ वेचन तो पहले कहन यार आ चीज़ के अंदर ऐ भी अगर तू खरीदनी है तो खरीद लै, साडा ते हाल है भी अल्लाह जानदा है, साडी ते दाल लग जाए तो असीं उहदा वेसन बना के वेच दिंदे आ, साडे चने लग जाए जी उहदा वेसन बना के वेच दिंदे आ। आप वेखो नबी करीम अलैहिस्सलाम दी सीरत नूं, आप दी सीरत नूं आइडियल और नमूना बनाओ। अल्लाह कह रहे ने मेरे पाक नबी करीम अपने इस गुलाम नूं आंदे ने यार ऊंट वेचना है ते इहदे अंदर जिहड़ा ऐब है ना ऐब दस के वेचना है ते इह ऐब दस्सियों बगैर ना वेची। ते अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ने मन मुसलमानों आप जरा सुनो अर्ज करना चाह रहा हूँ। इंज करके ना मेरे पाक नबी करीम जिहड़े वेले अपने काम तो फारग हो गए अपने इस साथी दे कोल आउंदे ने, आप फरमांदे ने ओ मेरे साथी या ऊंट वेच दिता जांदा जी, वेच दिता भी। आप आंदे ने ओदे अंदर जिहड़ा ऐब सी ऐब दस्सिया कि नहीं, आंदा सोहणिया मैनू ऐब दस्सण दा याद ही कोई नहीं लिया। आप आंदे ने कीमत की कम लई आंदा नहीं, कीमत भी बड़ी नहीं। मेरे नबी इन्ने परेशान होंदे इन्ने परेशान होंदे, आप आंदे ने दस ते सही ना ओ काफले वाले किधर नु गए, आंदा जी सोहणिया ऐसा रस्सी ओ काफले वाले गए, आप उन्हां काफले वालियां दे पीछे ही चल पैंदे। इंज मेरे नबी अपनी सवारी नूं दौड़ांदे जिहड़े वेले इन्हां काफले वालियां दे कोल पहुंचे ना, अल्लाह दे नबी आंदे ने काफले वालिओ जरा गल सुनिया जी, आ जिहड़ा तुसीं ऊंट लैके जा रहे जे ऊंट कित्थों लिया, ये काफले वाले परेशान हो जाते, आंदे ने होरे पता नहीं चोरी दा ऊंट है जिहड़ा बंदा पिछे आ गया। आप आंदे ने नहीं नहीं परेशान ना होवो, आ जिहड़ा मेरा साथी सी इहदे अंदर एक ऐब सी ते ओने ऐब नहीं दस्सिया, ए जिहड़ी सवारी है 2 किलोमीटर चल के दे दा लत दा पत्था खिंचिया जांदा ते लंगड़ाउण लग पैंदे। ए काफले वाले आंदे ने जी हां जी इहदे अंदर ते ए बीमारी है वे असीं बड़ी परेशान होए हां, असीं बड़ी मुश्किल तक इत्थों तक पहुंचे हां, बड़ी मुश्किल दे नाल। ते आप आंदे ने मैनू अल्लाह वास्ते माफ कर दिया जी, मेरे साथी को गलती होई, अगर तुसी ऊंट वापस करना ते वापस कर देवो, अगर तुसी कीमत भी इहदी अद्धी लैनी है ते लै सकदे हो। ये ताजर इन्ने खुश हुंदे ने इन्ने खुश हुंदे, आंदे ने जी ना असी ऊंट वापस करना है ना इहदी कीमत वापस लैनी। ये इन्ने खुश होए ने इन्ने राजी होए ने, आंदे ने कि ना असी इहदा जनाब जिहड़ा पैसे असी वापस इहदे लैने ने ते ना ही असी जिहड़ा ना ये ऊंट वापस करना है। इन्ने ताजर आप दी सीरत तो आप दे किरदार तो खुश होए ने। ते एक वक्त फिर आया आपने जिहड़ी नेकी उन्हां दे नाल कीती सी ना, एक फिर वक्त आया मेरे पाक नबी ने 1 साल दे बाद नबूवत दा ऐलान कीता है।
اللہ دے نبی کریم علیہ السلام نے دے ویلے 1 سال دے بعد میرے نبی نے نبوت دا اعلان کیتا انج جڑی ویلے نبوت دا پیغام نا قافلے والیاں دے پنڈ اندر پہنچیا اے میرے نبی کریم دے پیارے غلام اج جڑے ویلے اے پیغام نا پنڈ والیاں دے اندر پہنچیا اے آندے نے مکی اندر ایک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام بھی ایک بندہ جن نے نبوت دا اعلان کیتا وے اے سارے آندے نے جی اسی تے ویکھ کے کلمہ پڑھا گئے اے بندہ جدے نال اونٹ جنے خریدیا اے آندا اگر ویکھن دی گل اے تے میں تے 1 سال پہلے ہی اونوں ویکھ لیا سی میں تے ویکھن تو بغیر ہی اودے تے ایمان لے آیا واں دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا واں آندا جے ویکھن دی گل اے نا اونے 1 سال پہلے میں اونوں ویکھ لیا سی جیڑی میرے نال اونے نیکی کیتی مینوں تے او نیکی یاد ہے اس واسطے نے کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندا کیوں جی اگر آپ نے اودے نال نیکی نہ کیتی ہوندی کیا انہیں بغیر ویکھن تو ایمان لے آنا سی انہیں کدی بھی میرے پاک نبی نے ویکھن تو بغیر ایمان نہیں سی لے آنا آپ ویکھیا جے میرے نبی کریم علیہ السلام ایسے واسطے دے آندے نے نا سیانے کہ کسے دی نیکی اگر کوئی کرے تو دی نیکی نو بھولنا نہیں چاہیدا آج ساڈے جڑے پرانے بزرگ نے اے اپنے بچیاں نو نصیحت کر کے جاندے سن آندے نے پترو میں مر بھی جاواں تے او فلانا بندہ جو نے میرے نال فلانی نیکی کیتی سی او دے بچے اگر تواڈے نال برا بول بھی پین مندہ بول بھی پین تے تسی انہاں نو کچھ نہیں کہنا او نیکی یاد رکھنی ہے ایسے واسطے تے اللہ بھی کہہ رہے ہیں کہ نیکی کرو میں نیکی کرنے والے نہ پیار اور محبت کرنا آؤ نا پھر عزیزان من مسلمان ورد کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے مسلمان بھائیو آؤ ذرا میری امام علی مقام دینا نہ پاک دا کلمہ پڑھنے والو اللہ کریم فرما رہے ہیں حل جزاء الاحسان الا الاحسان بابی ای آلائی ربکما تو کذبال اللہ دے نے احسان دا بدلہ احسان اور دنیا دے اوپر نیکیاں کرنیاں تے بندیاں دے گولو اے کسے قسم دی بھی لالچ نہیں رکھنی اے جی میں دینا نیکی کراں گا تے مینوں فائدہ دے گا اگر نیکی کرنی ہے تے صرف اللہ دی رضا دی خاطر او دا اجر صرف اللہ دے کولو لینا انج کر کے قصص الحسان کربی زبان دے اندر کتاب او دے اندر میں ایک واقعہ پہ پڑھنا سا آ ویکھو جڑے بندے اللہ دی رضا دی خاطر آ کسے نہ نیکیاں کر دینے اللہ نہ دیاں پریشانیاں مکا دے دے اللہ نہ دیاں مصیبتاں دور کر دے دے اللہ کاروبار اندر برکتاں دے نزول فرما دے دے آ قصص الحسان عربی زبان دے اندر کتاب او دے اندر میں ایک واقعہ پڑھیا ایک عورت انج کلی اپنی گاڑی دے اوپر اپنی کار تے سفر پہ کر دیے آ سفر کر دیاں کہ جنگل بیابان آ جاندا ہے اس جنگل دے اندر اللہ دی کرنی ایسی ہوندی ہے دی سواری خراب ہو جاندی ادھر بارش بھی ہو رہی ہے انہیں ویکھیا جنگل بیابان کوئی بندہ نہ بندے دا نام و نشان انہیں ویکھیا صرف چند منٹاں دے بعد ایک ٹیکسی ڈرائیور اتھوں گزریا وے انہیں جڑے ویلے عورت نو پریشانی دی عالم اندر ویکھیا اس ٹیکسی ڈرائیور نے اپنی ٹیکسی نو کھلاریا اس عورت دی طرف آنا شروع کر دیتا اے جڑی عورت ہے جڑے ویلے انہیں ٹیکسی ڈرائیور نو ویکھیا تے پریشان ہو جاندی جڑے ویلے ٹیکسی ڈرائیور دے کول آندا وے انہیں آ کے پوچھیا نہیں بی بی کی گویا اے بی بی پریشان ہے پھر انہیں جرت کر کے ہمت کر کے اس ٹیکسی ڈرائیور نو اپنی پریشانی دسی ہے نا آندی ہے میری گڈی خراب ہو گئی ہے میں بڑی پریشان ہوں آج جناب اس جنگل بیابان تو تھوڑا جا نکل کے کو پیٹرول پمپ پہ اوے اللہ والے مینوں اس پیٹرول پمپ تک پہنچا دے اس بندے نے ایدی گڈی نو اپنی گڈی دے نال ٹوچن پا لیا انج چلدیاں جڑے ویلے اے پیٹرول پمپ دے نے دی گڈی نو پہنچایا وے اے جڑی بی بی آندی ہے یار ایدی جڑی بی بی ہے نا بی بی کہہ رہی ہے او بندیا دس تے صحیح نا جڑا تو میری اتنی مدد کی تے دس میں تینوں کتنا معاوضہ دیواں مینوں دس میں تینوں کتنی دی قیمت دیواں اے جڑا بندہ وی آندا نہیں بی بی میں تے نیکی تیرے نال جڑی کیتی اللہ دی رضا دی خاطر کیتی اے دا اجر میں تیرے کولوں نہیں لینا اج تے ساڈے معاشرے اندر اللہ جاندا سی تے لالچ تو بغیر کسے دی مدد ہی نہیں نہ کر دے اے بندہ آندا بی بی میں تیرے کولوں اے دا اجر نہیں لینا اے دا اجر میں اپنے عرش والے رب کولوں لینا وے انج جڑی بی بی ہے نا اے بندہ نو گل کر کے سیر تے ہو جاندا ہے اسے پیٹرول پمپ دے کاوا سینٹر بنیا اے بی بی اس کاوے سینٹر اندر کاوا پین واسطے چلی جاندی اے دے کول ایک خاتون ویٹر اس بی بی دے کول
لوں دے ایدی جناب بچی بچے دی ولادت قریب نہ ہوئی ہنج بچی بچے دی ولادت دے دن قریب نہ ہوئی اے جڑی بی بی اس ویٹر نو کہن لگے او بی بی ذرا منو دس دے سہی تیری بچی بچے دے ولادت دے دن بھی قریب نے تو ایتھے نوکریاں کیوں پہ کرنی ہے اے جڑی ویٹر ہے نہ کہن لگے میں بڑی غریب ہاں میرا خامن بھی غریب ہے میرا خامن ایک ٹیکسی ڈرائیور ہے اوتھوں کمائی کردا ہوئے میں ایتھے نوکری کر کے کمائی کرنی ہوئے اسی دوویں اپنے گھر دا نظام چلانے ہوئے اے جڑی بی بی نے پوچھیا تیرا خامن ٹیکسی ڈرائیور کون ہے انہیں اپنے خامن دی طرف اشارہ کر دیتا ہوئے آندھی ہے او میرا خامن آدم جڑا بیٹھا ہے اے ٹیکسی ڈرائیور اے میرا خامن دے اس بی بی نے ویکھیا تے اوہی بندہ ہوئے اے اوہی ٹیکسی ڈرائیور ہے جنہوں دی جنگل بھی آبان چ مدد کی دے اے بی بی انی خوش ہوندی انی راضی ہوندی انہیں اس ویٹر دے کولوں پوچھیا دس تیری تنخواہ کتنی ہے نہ ہوئی انہیں دسیا جی میری اینی تنخواہ ہوئی اس بی بی نے او دے نالو 6 گنا زیادہ ہوئی او دے ٹیبل تے رکھ کے تے بی بی چلی جاندی اس واسطے تے اللہ دا قرآن کہہ رہا ہے انہو من یتقی و یصبر و ان اللہ لا یضیع اجر المحسنین فرمایا جڑے اللہ دی رضا دی خاطر کسی نہ نیکی کر دے نے اللہ انہاں دے اجر نو ضائع نہیں کر دے اللہ انہاں دی پریشانیاں مصیبتاں ختم کر دیندے نے تے ایسے واسطے تے میاں صاحب نے لکھیا نا آندے نے اصلا نال جن کی کری ہے تے او نسلاں تک نہیں بھول دے بے نسلیاں نال جن کی کری ہے تے او پٹھیاں چالاں چل دے جڑے اصل ہوندے نے نا او تے جناب چھوٹی چھوٹی نیکی نو بھی تا زندگی یاد رکھ دے نے جڑے بے نسلے نے پریشان نہ وہ جی میں اودے نال نیکی کیتی تے میری تے نیکی الٹ پی گئی اوے ایدا رضا جڑے بے نسلے ہوندے نے اوہی او دے خلاف سازشاں کردے نے تے آؤ ذرا کسے بھی موڑ دے اوپر جڑی تسی نیکی تہاڈے نال کسے نے کیتی ہے نا بے نسلا نہیں ہونا او دی نیکی نو یاد رکھنا ہر موڑ دے اوپر آؤ نظر عزیزان من مسلمان نو عرض کرنا چاہ رہا ہوں میری امام علی مقام حسنین دے نانا جاننا پیار کرنے والے مسلمان بھائیو اللہ کریم فرما رہے نے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ اللہ دے نے نیکی دے کم اندر ایک دوسرے دا تعامل کرنا وے حل جزاء الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ اللہ دے نے احسان دا بدلہ احسان نہ ہوئی او میرے ویر نیکیاں کرنیاں نے تے اللہ دی رضا دی خاطر اور تیرے تے کوئی بندہ نیکی کرے تو دی نیکی نو بلانا نہیں ہر موڑ تے دی نیکی نو یاد رکھنا وے انج کر کے نا حضرت یوسف نبی انج جوانی دے ٹان حضرت یوسف نبی دے پھٹ دے بیٹے حضرت یوسف نبی نو اللہ نے بڑا حسن دیتا انہیں سونے حضرت یوسف نبی آپ آندے نے میں میرا دیران میری ملاقات حضرت یوسف نبی دے نال ہوئی میں ویکھیا اللہ کریم نے حضرت یوسف نبی نو اینا حسن دیتا انجی لگدا پیاسی جنج ادھی دنیا دا حسن اللہ نے حضرت یوسف نبی نو دے دیتا ہے انہیں سونے حضرت یوسف نبی جوانی دے ٹان پہ پھوڑ دے بیٹے آجڑی زلیخا میں جنہیں پتر بنا گئے حضرت یوسف نبی نو پالیا گئے عزیز مصر جنہیں حضرت یوسف نبی نو مصر دی منڈی جو خرید کے دے اپنے کولل اپنے محلہ دے اندر انہیں ٹھہرایا اپنا انہیں لباس انہوں شاہی لباس بھی بنایا گئے انج کر کے جڑے بیلے بی بی جڑی زلیخا ہے حضرت یوسف نبی دے دل فریبتا ہو جاندی ایدی نیت خراب ہو جاندی شیطان نے دا لگا دیتے بی بی اپنیاں کنیزاں نو کٹھیاں کر دیئے آدھیے میں یوسف دے بڑے بڑے ڈورے سٹے لیکن یوسف دے میری طرح مائل نہیں گندہ ہوئی انہیں کنیزاں نے آکیا نہیں بی بی زلیخا ہوئی انہیں اپنے کمرے اندر بند کر لیں تے جو مرضی دے نہ کر اس بی بی نے انجی زلیخا نے کیتا ہوئی حضرت یوسف نبی نو اپنے کمرے دی
طرف انہیں بلایا گے. ایک دروازہ بند ہے, دوسرا بھی بند, تیسرا بھی بند. 7 دروازے دے کمرے نو لگ دے نے, 7 دے 7 نے بند کر دے. جڑے ویلے حضرت جناب یوسف نبی اس بی بی زلیخا دے نال کمرے اندر بند نے, اے بی بی زلیخا دی قالت حیتا لگ, اے یوسف میرے وال تک نہ ہوئی, آنا یوسف میں برائی کریے, یوسف ذرا میرا حسن کتنا وے, یوسف ذرا میری اکھیاں کتنیاں سونیاں نے. اے بی بی اپنی طرف حضرت یوسف نبی نو مائل کر دے, لیکن یوسف نبی اصل نسلی باپ دے پتر سر. حضرت یوسف نبی نو عزیز مصر دیاں نیکیاں یاد آ گئی. حضرت یوسف نبی آمدے نے بی بی مینوں دس میں تیری طرف ویکھاں تے کس طرح ویکھاں. بی بی میں احسان فراموش نہیں, بی بی جاننی نہ ہوئی, بی بی زلیخا جاننی نہ ہوئی. میرے ویراں نے مینوں کنویں اندر سٹ دیتا سی, اس کنویں چوں میں نکل کے میرے ویراں نے مینوں 4 روپیاں دے 4 آنیاں دے عوض مینوں فروخت کر دیتا. اوے لوگوں انہاں ویریاں نہ بڑیاں بہاراں دیاں نے, اگر ویرے نسلی گومل تے ویراں جیسی بہار ہی کوئی نہیں. آج تیرے میرے معاشرے اندر ایسے ویر نے جڑے حضرت یوسف نبی دے ویراں جیسا کردار انج پیش کر دے نے. آج ویری ویراں دے دشمن بنے نظر آ رہے نے. حضرت یوسف نبی نو ان کر کے ویراں نے 4 آنیاں دی عوض انہاں نے حضرت یوسف نبی نو وے دیتا. حضرت یوسف نبی آمدے نے بی بی جاننی نہ میں وک دی وکام دی, میں وک دا وکام دا انج مصر دی سرزمین تے پہنچ جانا وا. میرے ویراں نے بھی میرا ساتھ چھڑ دیتا. عزیز مصر اتھوں دی گزردا پیا سی, اودی نظر میری طرف پئی تے انہیں مینوں خرید لیا گے. انہیں خرید کے مینوں اپنے محل اندر لے آیا. اودا پتر بھی کوئی نہیں سی, عزیز مصر دی تھی بھی کوئی نہیں. انہیں کیا چلو میں یوسف نو خرید کے اپنا پتر بنا لواں گا, ایدی پتراں دی طرح دیاں میں سیوا کراں گا. اس طرح حضرت جناب آسیہ نے حضرت موسیٰ نبی دی پرورش کی تے, انجی یہ جناب عزیز مصر آندہ میں یوسف دیاں پرورشاں کراں گا. اپنے محلہ دے اندر حضرت یوسف نبی نو لے کے ہوندہ آندی نے زلیخا جاننی نہ ہوئی. انہیں منو شاہی میں جناب لباس پہنا دیتا وے, میں جڑی گلی چو گزرنا ماں, جڑے بازار چو گزرنا ماں, لوگی منو سلامہ کر دے, لوگی میرا عزت احترام کر دے نے. اگر عزیز مصر میرے تے نیکی نہ کر دے, اگر عزیز مصر منو نہ خریدا, آج پتہ نہیں یوسف نے کدیاں غلامیاں کرنیاں سر, آج پتہ نہیں یوسف نے کیڑے جنگلاں چ کدیاں بکریاں چرانیاں سے. اگر عزیز مصر میرے تے نیکی نہ کردا, پتہ نہیں یوسف نے کدیاں غلامیاں کرنیاں سر. اس واسطے میں عزیز مصر دیاں نیکیاں نو نہیں بلا سکدا. او میرے ویر اگر تو کسے دی نوکری کرنا پے, او دی عزت کدی بھی ٹاکے نہ ڈالے. اگر کسے دی دکان تے کام کرنا ہے, او دے گھر اندر جانا ہے تے دی عزت نو ٹاکے نہ ڈالے. اگر کسے دیاں بچیاں نو کالج اندر چھوڑن جانا وے, او دی بچی دی عزت کدی بھی ٹاکے نہ ڈالے. اگر کسے دی لڑکیاں نو پڑھانا نہ وے, او دی عزت نو کدی بھی پمان نہ کرے. او دی احسان سمجھی انہیں تینو نوکری دیتے. حضرت یوسف نبی آمدے نبی بی میں تیرے نہ برائی نہیں کر سکتا, مینوں تے عزیز مصر دیاں نیکیاں یاد نے. او تم ہی گھر موڑتے عزیز جناب کسی اپنے محسن دیاں نیکیاں نو نہ بلایا کر. حضرت یوسف نبی آندے نے بی بی اگر میں تیرے نہ برائی کراں تے میرا خاندان ہی بڑا اچا وے, میرے خاندان نو لاج لگ جاوے گے. تم ہی کدی فکر کریا کر, اگر کسی دی عزت نو پمال کرنا وے تے اپنے بوڑھے ماں باپ نو ویکھ لیا کر. اگر تو کسے دی عزت نو پھیلاوے گا, تیرے بڑھے ماں باپ دی عزت دا کی بنے گا. اپنے ماں باپ دی عزت نو, اپنے ماں باپ دی چٹی پاگ نو داغ نہ لایا کر. حضرت یوسف نبی آندے نے بی بی میرا خاندان ہی بڑا اچا وے, میرا تے نبیاں دا خاندان ہے. حضرت یوسف نبی کی آندے نے نال فریب لے آئی منو دے اندر واڑ زلیخ چھوڑ پلا میں باہر جاؤں دے نہ کر خار زلیخ
حضرت یوسف نبی دکھی بڑی دعا سناندے نے آپ پیغمبر چند پیغمبر او میرے ویر کسے دی عزتاں نو چھالن تو پہلے اپنے خاندان نو ویکھ لیا کرنا اپنے منصب نو ویکھ لیا کر میرا خاندان کنا اونچا وے اے تے کنجراں بندیاں دیاں تانے اے تے کٹیا خاندان دیاں تانے کسے دی سنو چالا حضرت یوسف نبی کی آنے نے آپ پیغمبر چند پیغمبر اے باپ پیغمبر میں میرے حق اندر ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا حضرت یوسف نبی نے کالا معاذ اللہ حضرت یوسف نبی نے بی بی میں عزیز مصر جڑا میرا مالک میں اودیاں نیکیاں نو بھی نہیں بھلا سکدا قال معاذ اللہ میں اپنے رب دے ڈر بھی اپنے دل چ نہیں کڈ سکدا انج حضرت یوسف نبی نے دوڑ لگا دے اے زلیخا بھی پیچھے پیچھے اگے دروازے کھلتے جا رہے اگے عزیز مصر کھڑا ویکھ کے تے پریشان ہو جاندہ ایتھے یہ نے جناب جڑی زلیخا میں انہیں پینترا بدل دیتا آندھی جی ویکھو جنوں پتر بنا کے پالیا سے آجو ہی توڑی عزت ڈاکے ڈالن لگ پیا ہوئی توڑی عزت ڈاکو بن گیا اے جناب ایک بچہ بولیا نا آندھا جی کمیز چیک کرو اگر یوسف دی کمیز اگو پھٹیے تے یوسف قصوروار اگر یوسف نبی دی کمیز پچھو پھٹیے نا پھر زلیخا جڑی ہے قصوروار ادھر کمیز ویکھی جاندی نا ویکھیا کمیزی پچھو پھٹے اے بادشاہ بڑا دنا سی نا آندھا نہیں زلیخا قصور تیرا وے چل میری زن لج لگ جانے ہوتے معاملہ رفع دفع ہوندہ وے میرے کا وقت ہوندہ یوسف نبی جیل اندر چلے جاندے لے ادھر دن گزر دے جا رہے 7 سال حضرت یوسف نبی جیل اندر ہی رہنے ادھر مصر دے بادشاہ نو خواب ہوندہ وے حضرت یوسف نبی نے خواب دی تعبیر دسی نا ادھر جڑا بادشاہ بڑا خوش ہوندہ انہیں کیا جنہیں تعبیر دسی ہے انہوں کڈ کے میرے کو نو لے آنا انج جڑے ویلے عزیز مصر دے سامنے حضرت یوسف نبی ہوندے نے اے عزیز مصر ویندا تے او یوسف او جنوں میں جیل اندر بھیجیا سی انہیں کیا اینا امانتارے اینا امانتارے حضرت یوسف نبی والے اشارہ کر کے اندر اے یوسف اج دے بار میں تینوں اپنا ملک دا وزیر خزانہ بنا دے مانگا لوگاں پوچھیا جی ایک غلام ایک قیدی تسی انہوں وزیر خزانہ بنا رہے ہو عزیز مصر نے آکے آوے او جنہیں اس وقت میری عزت نو لاج نہیں سی لائی میری عزت اندر میری امانت اندر خیانت نہیں سی گئے دے او جنہیں اس وقت میری امانت چ خیانت نہیں سی گئے دے منو یقین اے بندہ میرے خزانے چ بھی خیانت نہیں کرے گا اللہ کریم آندے لے حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان اللہ نے احسان دا بدلہ احسان اسے پاسے دے میں نوامیاں صاحب گیا گئے آنے نے اصلہ نال جنہیں کی کری ہے او نسلہ تک نہیں پول دے بے نسلیاں نال جنہیں کی کری ہے او پٹھیاں چالاں چل دے اللہ کہہ رہے نے وَأَحْسِنُوا ان اللہ یحب المحسنین اللہ
آندے نے نیکی کرو نیکی دا اجر میں دینا وا او جڑا بندے اللہ دی رضا دی خاطر نیکیاں کر دے اللہ نہ دیاں پریشانیاں مکا دیندا اللہ نہ دیاں مصیبتاں مکا دیندا اللہ نہ دے سارے دکھ دور کر دیندا اج کئی بندے بڑے پریشان نے کاروباری لحاظ نال اے اولاد دی وجہ تو پریشان کوئی مال دے دکھی کوئی قرض دے دکھی کئی مرض دے دکھی او میرے ویر نیکیاں کریا کر اگر تیرے گھر اندر بڑھے ماں باپ نے انہاں نہ نیکیاں کریا کر صحیح مسلم دے اندر روایت لو میرے نبی آندے نے جڑا بندہ اللہ دی رضا دی خاطر اپنے ماں باپ نہ نیکی کردا ہے اللہ دیاں سارے دکھ دور کر دیندا ہے اللہ دی مال اندر بھی برکتاں کردا ہے اللہ جان اندر بھی برکتاں کردا ہے او میرے ویر تیرے گھر اندر بڑھے ماں باپ نے انہاں دے نال نیکیاں نہیں کردا انہاں دے نال احسان فراموش ہو چکے ہیں آ سن نظر میرے نبی نے ہمیں تے نہیں نہ کیا آپ فرماندے نے عمر او جتھے تین خواجہ ویس کرنی ملے انہوں میرا جبہ بھی پہنامی میری امت لئی دعا بھی کراوے خواجہ ویس کرنی دے کونوں لوگوں وہ دنیا دیا دولتاں نہیں سر وہ دنیا دا لکھ پتی ارب پتی کروڑ پتی نہیں سر او ویس کرنی دے کونوں صرف کوئی دولت ماں دے پیار والی سی لاؤ اے کون ویس کرنی ہے وہ جڑا میرے نبی دے دور اندر زندہ سے لیکن دے گھر اندر بڑھی ماں سی لاؤ انہیں کہ اگر میں ماں نو چھڑ کے مدینے اندر جاؤں میرے ماں دا خیال کون رکھے گا میری ماں نو کھانا کون کھلائے گا اللہ نے وحی دے ذریعے میرے نبی نو ویس کرنی دا دازیتا وے اور مسلمانوں انہا ماما نہ بڑیاں بغارا دے انہا ماما نہ بڑیاں رہوں گا دے انہا ماں باپ دے گلے نہ کری کدی شکوے نہ کرے او چونا نو جنہ نو جاگتے بہارا نظر نہیں آ رہی او ماں پیاری ماں دس کتھوں لبانگے اتھوں لبانگے تینو ماں دس کتھوں لبانگے او جب تک میں گھر نہیں سی آندا چہن تینو نہیں سی آندا سینے لگ کے ٹھنڈ نہیں سی پاؤندا چہن تینو نہیں سی آندا مک گئیاں نے او سب بغارا ان کی در نو جان دس کتھوں لبانگے اتھوں لبانگے تینو ماں دس کتھوں لبانگے او ماما مر جامن تے راتاں انتظار کرنے والا کوئی نہیں گندا اگر ماں پہ مر جامن تے دعاواں دی انبار مک جاندے اگر ماں پہ مر جامن تے راتاں نو ڈھیکا رکھن والا کوئی نہیں ہوندا اے تے میرے ویر کئی بیٹھے نے او جن اپنے ہتھی اپنی ماں نو قبر اندر اتارے آوے یعنی اپنے ہتھی اپنے بابلا دیاں میتاں دے اپنے بابلا دیاں قبراں تے مٹیاں پاوے اپنے بابلا نو ہمیشہ لی قبراں چ دفن کر کے بیٹھے نے او لوگ انہاں ماما دی قدر کر لو اگر چاہنا زندگی چ بہارا مل جاؤ اگر چاہنا تیریاں پریشانیاں مک جاؤ اگر چاہنا تیرے دکھ مک جاؤ اگر چاہنا تیرے کاروبار اندر برکتاں پہ جاؤ انہاں ماں باپ نے احسان کریا کر اللہ دے نے وتعاونوا علی البر والتقوی ایک نیکی دے کم اندر ایک دوسرے نہ تعامل کر لو اور سنو ذرا مسلمانوں او کوئی بندہ تیرے تے نیکی کرے دی نیکی نو کدی نہ بلاوے ہر موڑ تے دی نیکی نو یاد رکھے میرے نبی کریم نے آپ فرماندے نے میں ہر بندے دے سام دا بدلہ چکا دیتا ہوں صرف کوئی ہنسی ہے صدیق اکبر او دے سانہ دے بدلے میں محمد نہیں چکا سکے صلی اللہ علیہ وآلہ وسلم او دے بدلے چکائے گا تے قیامت وشوالا رابی چکائے گا انہیں میرے نبی تے احسان کرنے والا صدیق اکبر آسن میرے نبی نے نیکی کر کے اگلے بندے دے احسان جتلا آ چکائے نہیں میں تے تو اگلے بندے نو کوئی نیکی کرے تے میں تو نشار دینے آؤ
میں تو دے جناب رسی اندر ہی گنڈے بچانے میں تو جڑا بندہ تیرے تے احسان کرے میں تے تو احسان فراموش ہو جانے لیکن سن میرے نبی نے کس طرح نیکیاں نو یاد رکھیا وے انج کر کے نہ گناہ فتح ہو جاندا وے میرے نبی دے کول 600 قیدی قید ہو کے ہوندے نے انہاں قیدیاں دے اندر ایک وڈیری جی مائی وی انا آندی نبی دے غلاموں میں تواڈے نبی نال ملنا چاہنی ہاں تواڈے نبی نال ملاقات کرنا چاہنی ہاں میرے نبی دے غلام آندے نے بی بی ساڈا نبی پرائیاں بیبیاں نال نہیں ملدا ساڈا نبی پرائیاں بیبیاں نال کلام نہیں کردا اے بیبی آندی ہے مینوں ایک واری ملاؤ تے صحیح لاؤ جدوں ملاقات ہوئے گی آپے سارے راز کھل جان گے آندے نے بی بی کیڑے راز کھولنے آندی ہے میں مل کے انہیں ایک پرانی پھلی ہوئی نیکی یاد کروانا چاہنی آندے جڑے ویلے میرے نبی دے غلام آندے نے سونے ایک وڈیری جی مائی آندی میں تواڈے نبی نو ملنا وے اسی آکھیا ساڈا نبی پرائیاں بیبیاں نو نہیں ملنا وہ آندی ہے میں نہیں ملنا وے آپ آندے نے وڈیری بی بی پردہ نہ بھی کرے تے کوئی گل نہیں انہوں لے آو نا آنجے جڑے ویلے میرے نبی دے سامنے انج دودھ دی پین شیمان دی نا او سن سیالکوٹیا محمدی مسجد چون والے او جنما پڑھن والے مسلمان او میانے پوری دا گرتوان والو آ سن میں تے تو دودھ دیاں پینا چھڑی بیٹھے میں تے تو مال جمن والیاں نو چھڑی بیٹھے لیکن میرے سامی دے سامنے جڑے ویلے دودھ والی پین ہوندے آندی گئی او سن وے ویرا بدر منیرا اے عالم دے سردار آج کہیں میرے اتے دکھی پینا بیٹھ گیا دے اینا پینا نو کدی بھی دکھ نہ دے ایک جناب ریاض ایک بہت بڑا تاجر انہوں پوچھیا تینے نیا دولتا کتھوں ملیا دے آندہ میری ماں بھی کوئی نہیں سی میرا باپ بھی کوئی نہیں میں اپنیاں پینا نہ گھسنے سلوک کر داریا ماں آج جنیاں بھی دولتا پیندے ہو او دیں نتیجہ وے پین شیمہ میرے نبی دے سامنے گڑے کہندی کی سن وے ویرا بدر منیرا اے عالم دے سردارا نکیا ہوندیاں ویکھیا سی تینو اے اج ویکھیا دو جیوان میں شیماں میری ماں حلیمہ اے اسیاں تیری دان اصحاب تیرے پکڑ لیاں میں سا تینو لاڈ لڈوندی اما دودھ پلا وے آج بن گیا تو پیر پیراندہ اے پایا شان اچے اصحاب تیرے پکڑ لیاں قوم قبیلہ میں سن وے ویرا بین تیری اج کے دن ہوئی او میرے بزرگ نوجوان ساتھیو میری ماں تے میری بہنو اس گل نے تے میرے نبی نو روا کے رکھ دیتا میرے نبی انج رونے جن چھوٹے بچے رونے انج بہن سامنے کھڑی ہے نا پیراں چ بیڑیاں پیاں نے ہاتھ چ ہاتھ گڑیاں لگیاں نے آندی گئی بہن تیری اج کے دن ہوئی تے آئی وچ دربار رے میں پردیسن دور ڈراڈو آج اللہ میل کرا میرے
نبی روئی جا رہے، میرے نبی دی داڑھی بھی جوانا پج جاندے، اینا پینا نہ پیار کری اینا نو کدی بھی تکلیف نہ دے۔ میرے نبی نے اپنی کمری والی چادر اتاری نہ، انج پیر دے پینا تھلے میرے نبی نے بہن دے پینا تھلے بچھا دیتی نہ۔ او سیالکوٹیو میری تواڈی چادر دی قیمت 1000 روپیہ ہوئے گے، 2000 لاکھ ہوئے گے، ایاں دی کہ چادر دی قیمت 50,000 ہوئے گے، لیکن بہن شیمہ دے پیرا تھلے جڑی چادر او دی تے قیمت ہی کوئی نہیں۔ اللہ نے یا ایوہ المزمل یا ایوہ المدثر، میرے نبی دے غلام نے سونے آقی دی کون جدے پیرا تھلے اسی اپنی چادر بچھا دی دیئے نو۔ میرے نبی نو پین شیمہ دیاں نیکیاں یاد آ گئیاں، آگے ایتے میری دودھ میری رضائی بہن ایتے دودھ والی میری بہن نو، او دوے نے میرے نانے کیاں کی دیاں سال آپ آمدے نے جڑی میری بہن ایک کملی والی چادر تے قدم ہونگے تے میری بہن شیمہ دی ہونگے۔ اللہ دے نبی نے نعزت دی دینا، آپ آندے نے بہن مانگ کی مانگنی ہے، آندھی ہے سونیا توڑے کو رہائیاں مانگنی ہے، آپ آندے نے جانی بہن منو تیریاں ہونے کیاں یاد نے، جہاں میں تینو رہا بھی کیتا تیرے قبیلے نو بھی رہا کیتا، اے آندھی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندی۔ آپ آنے نے ٹھیک ہے ہون میں اپنی پہنوں اپنے کول 2 مہینے اپنے کول رکھاں گا۔ آپ آنے نے کیوں پہن رہے نہیں؟ آندھی یہ سونیا میرا تے دل ہی نہیں کرتا میں تو انہوں چھڑ کے جاواں۔ آپ آنے نے پہن لگے تے رہائی مانگنی سا میں تینوں رہائی دے دی تھی، آندھی یہ رہا ہو کہ جاواں تے جاواں کتے جدوں دا میں تینوں ویکھ لیا میں اور کتے نہیں جانا۔ اے یہ نیکی دا بدلہ ہر وقت بندے نو یاد رکھنا چاہیے، اسے بندے دی نیکی نو بھولنا نہیں چاہیے۔ اے آؤ نظر آجی جانے من مسلمان ورد کرنا چاہنا ممین امام علی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے مسلمان بھائیوں، اللہ کریم فرماندے نے انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ اللہ نے جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر نیکی کردا ہے اللہ نے موتی نیکی نو ضائع کردا، او دی نیکی نو اللہ نے میں کدی بھی ضائع نہیں کردا۔ آپ ویکھو جڑے بندے اللہ دی رضا واسطے نیکی کردے نے اللہ نڑیاں پریشانیاں تے مصیبتاں کس طرح ختم کردے نے۔ اللہ میں قربان نمازی جانے من مسلمانوں، آؤ ذرا اللہ دے کہ نبی حضرت موسیٰ نبی نے انج کر کے بڑی جلالی طبیعت نبی انج ایک دفعہ فرعون دے کے درباری نال حضرت موسیٰ نبی دا مکالمہ گندا وے، حضرت موسیٰ نبی بڑی جلالی طبیعت نبی نے انج نے مکہ ماریا تے فرعون دے درباری نو جانو مار دیتا ہو۔ جڑے ویلے فرعون تا گلاں پہنچیاں نے فرعون نے حضرت موسیٰ نبی دے ڈیتھ وارنٹ جاری کر دیتے، آکھیا جتھے بھی موسیٰ نبی نو پکڑ کے قتل کرو۔ حضرت یوسف موسیٰ نبی انج اپنی جان بچاندیاں رات دیاں طریقیاں اندر نکل جاندے نے، جنگل بیابان دی طرف نکل دے نے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا فلما ورد ماء مدین وجد علیہ امۃ من الناس یسقون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ حضرت موسیٰ نبی جڑے ویلے مدین دے علاقے اندر پہنچ دے نے، اتھے جا کے ویکھ دے نے ایک عجیب و غریب منظر ویندے نے، ایک کنواں بنیا دا گھر لوگ جمع نے اپنے جانوراں نو پانی پلانے نے، انہاں لوگاں دی ایک سیر تے 2 پردہ والیاں بیبیاں بھی کھڑیاں نے۔ حضرت موسیٰ نبی سیدھے انہاں دے کول چلے جاندے، آندے نے پہلی تے جڑے ویلے گئے نا تے آندے نے پہلی تے گل اے وے تانوں جنگلاں اندر ہونے نہیں سی چاہیے،
تہاڈا ویر یا بھرا ہوندا یا باپ آ جاندا تہاڈا گھر آئی گئیاں نے لوگ اپنے جانوراں نو پانی پلا رہے نے تے تسی اپنے جانوراں نو کیوں علیحدہ لے کے کھڑیاں نے اے آندیاں نے سونوے ویرا اوے اجنبی بندیاں گل سن اللہ نے ویر دتا کوئی نہیں تے تو باپ دے بارے پوچھیا وے ساڈا باپ بڑا ضعیف ہو گیا وے باپ جنگلاں چندراں جگہ رہا کوئی نہیں انج کر کے تو پوچھیا وے تسی اپنے جانوراں نو کیوں نہیں پانی پلا رہے اے بی بی آندی اسی سوچیا کہ لوکی پانی پلا لندے اسی بعد اندر پلاواں گے حضرت موسیٰ نبی نے انہاں نو پانی کڈ کے آپ پیتا انہاں نو پلایا انہاں نے بکریاں نو پلایا اللہ دی رضا دی خاطر نیکی کی تھی چلیاں گئیاں پیچھے حضرت موسیٰ نبی آندے نے فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ حضرت موسیٰ نبی آندے نے اللہ میں مسافر ہاں فقیر ہاں ٹکانا میرا کوئی نہیں روٹی بھی چاہیے حضرت شعیب نبی دیاں بیٹیاں گھر اندر پہنچیاں میں قصہ مختصر کرا دے انہوں نے کہا جاؤ انہوں لے آؤ حضرت موسیٰ نو اپنے گھر اندر لے کے آئیاں پھر اللہ کریم حضرت موسیٰ نبی دیاں دعاواں بھی سنیاں اللہ نے موسیٰ نبی نو جڑی اللہ دی رضا دی خاطر نیکی کیتے اللہ نے دے بدلے حضرت موسیٰ نبی نو بیوی بھی دیتی نوکری بھی دیتی نالے اللہ کریم حضرت موسیٰ نبی نو نبوت بھی عطا کی دے ایسے واسطے دے اللہ کہہ رہے لے انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین جڑا بندے اللہ دی رضا دی خاطر نیکی کر دے نے اللہ انہاں دیاں نیکیاں بولو کدی ضائع کردا نہیں اللہ تینوں مینوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین